کجھ بندے اکھیں توں نابینے ہوندے نیں، کجھ کانے ہوندے نیں۔ ہیں؟ جیہڑے نابینے ہوندے نیں نا، پوئیوں نابینے چٹ ہوندے نیں، پوئیوں۔ اوہ انھا جیہڑا اے نا، بازار دے ٹریا جاوے تے آ اوہدی حالات ہووے۔ آئیں آئیں کریندا جاوے۔ یکدم انھے دے اگوں اک گاں ٹپی تے انھے دا ہتھ اچانک گاں دے ڈھڈ تے لگا تے انھا گاں نوں پیا آکھے، "اے سوری میڈم، سوری۔ سوری میری بہن، سوری، سوری۔" ادھروں اک اکھیں والا جوان کھلا اے، اس آکھے، "بے مڑ جا، جیہڑی گل عورت نوں کرنی آ یا گاں نوں ٹھوکی کھلا۔" انھا پیا آکھے، "بھائی، ایہدے چ میرا تاں گناہ ای کوئی نہیں، کیونکہ میں اکھیں توں متھاج ہاں۔" مگر دل چ بڑا شرمسار پیا، میں کیڈی چبل مار بیٹھا۔ مڑ ایئں کر کے ٹریا ویندا، اگوں اصل عورت آندی پئی، انھے دا ہتھ ایتھے جا لگا۔ انھے دل سوچیا شاید اوہ گاں اے۔ تے یکدم انھا پیا آکھے، "کنجر ملوک چو چو کے بازاراں چ چھڈیندے نیں۔" اک بڈھڑی 80 سالاں توں ٹپی پئی ہوئی، یعنی 85 سال ہو گئے۔ اوہدے ہن دوہترے، پوترے، پوتر بھتریے، نونہاں دھیاں، سارے بڈھڑی دی منجی تے پئے۔ اماں جیندی پئی، جیندی نال دو چار گپاں مار لئیے، انھاں مونہاں موڑ کے دوبارہ آونا۔ ہن وڈا پتر ماں نوں رنا آیا، اماں دی منجی اے۔ روون دا انداز ویکھیا۔ یا ماں دا منہ ویکھ کے تھوڑا جیہا ہور پٹی جاوے۔ انشاءاللہ ساریاں نوں ہی عادت پوے، ماشاءاللہ۔ کیونکہ بے ٹائمی ہو گئی نا۔ ایہہ تسی آپ میرا دل لاونا، میں نہیں لاونا، تسی آپ دل لاونا میرا۔ ہاں جی، حیاتی، حیاتی، حیاتی۔ اتنے تائیں نہیں، بندہ چنگا یار، اللہ دی قسم، دل آہدا۔ اچھا، راج تاں نہیں ہو؟ راج نہ ہو تے میری بہن لائے لا دو۔ ہن نہیں رنج ہوندا۔ اس آکھیا، بڈھڑی پئی آکھے، بڈھڑی بول پئی، "صبر کرو بچڑا، صبر کرو۔ کیوں مینوں جیندی نوں پٹی جاندے ہو، تہانوں گھڑا کی اے؟" وڈا پتر پیا آکھے، "اماں، اسی تیری پاروں نہیں روندے پئے، توں لکھ ویری مر۔ اساں تاں اس واسطے روندے پئے آں بھئی کداہیں کاشا رکھی ہوئی اے تے سانوں دس، کدوں کاشا لاونی دیونی اے تے تاں ہی سانوں دس۔" ہن اوہ بڈھڑی دسے پئی۔ بچڑا، 20,000 موچیاں دا دیونا اے، 30,000 کمہاراں دا دیونا اے، 60,000 پروں ارائیاں دا دیونا اے۔ تے وڈا پتر پیا آکھے، اس کتی دا منہ بند کرو، پچھلے دے جنڈے بنائیندی پئی نے۔ انہاں جیندی نوں پھوڑا کر دتا۔ گرمیاں سردیاں آندیاں نا، ہر بندے نوں نزلہ زکام کھانسی ہو جاندا، ہر بندے نوں۔ تے ہک بندے نوں ایہہ زکام لگا بھئی نک بند ہو گیا، نن ہو گیا کہ بالکل۔ ڈاکٹر تے گیا تے ڈاکٹر اگوں قوم دا میراثی آیا۔ میراثی ڈاکٹر نوں زکام دے مریض سلام کیتا۔ ڈاکٹر صاحب، السلام علیکم۔ میراثی ڈاکٹر آئے، ہسیا۔ وعلیکم السلام بھائی جی، کی تکلیف ہوئی اے تہانوں؟ زکام جو لگا نا، زکام۔ نہ ساری رات آرام آؤندا اگوں، نہ سارا دینہہ آرام آؤندا۔ ساری رات تے سارا دینہہ نک، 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 نک کے کسے کسے ویلے نک چ لہو لگا آؤندا۔ تے ڈاکٹر صاحب، کوئی چنگا جیہا علاج دسو۔ او تاں میراثی ڈاکٹر اس علاج کیہڑا دسیا؟ اس آکھیا، بھائی جی، چھٹاک نور جہاں دے گانے دی، چھٹاک بہندی اے سدی غزل دی، دو چھٹاکاں زاہدہ پروین دی کافی دیاں۔ صبح، دوپہر، شام تسی سننا ہی اے تے لینا ہی اے۔ تے مریض پیا آکھے، پرہیز۔ ڈاکٹر آہدا، عطا اللہ تے پٹھانے کھا توں پرہیز کریں۔ بھئی ایہہ بے سریاں بلائیاں نیں۔